والصلاة والسلام على من لا نبي بعد أما بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون قال النبي صلى الله عليه وسلم من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه صدق اللہ العظیم۔ اللہ تعالیٰ دا جنہ میں شکر ادا کیتا جو انہا کام جس مالک نے اپنی خاص عنایت مہربانی فرمائی کہ اسی سارے نے فجر دی نماز با جماعت ادا۔ اللہ تعالیٰ ساڑھے سارے دی اے نماز پڑھی اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور ساڑھے واسطے ذریعہ نجات بنے۔ دوسرا مالک کائنات دا ساڑھے اتے ایک بہت بڑا احسان کہ زندگی دے اندر رمضان المبارک دا اے مہینہ دوبارہ عطا فرمایا۔ تسی دیکھو پچھلے سال جڑے رمضان دے اندر ساڑھے نال عزیز و اقارب روزے رکھے نمازاں پڑھیاں، سال دے دوران کنے ہی ساڑھے پیارے دنیا تو چلے گئے، اللہ دے مہمان بن گئے۔ دعا فرمو اللہ تعالیٰ انہوں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرمو اور انہوں دیا قبران نور نہ منور فرمو۔ سانوی اللہ تعالیٰ جب تک زندہ رکھے، اسلام تک زندہ رکھے اور خاتمہ بالایمان فرمو۔ قرآن پاک دی آیت مبارکہ سورۃ البقرہ دوسرا پارہ دندروں ایک چھوٹی جی آیت مبارکہ تلاوت کی تھی جدا مفہوم کچھ اس طرح ہے۔ اے ایمان والیو، تواڈے تے اللہ نے اے روزے فرض کر دیتے۔ ایمان والیاں واسطے جس طرح تواڈے تو پہلا لوگاں تے روزے فرض کر دیتے گئے سن۔ روزے دا مقصد کیے تاکہ تسی متقی پرہیزگار بن جاؤ، گناہ دے کولوں بچن والے بن جاؤ۔ حدیث مبارکہ تواڈے سامنے تلاوت کیتی ہے جدا مفہوم اس طرح ہے کہ جن نے روزہ رکھیا ایمان دی حالت دے اندر ثواب دی نیت تے اللہ تعالیٰ او دے پہلے سارے دے سارے گناہ معاف فرمائے۔ اللہ سانوی انہاں لوگاں دے اندر شامل فرمائے۔ روزے دے والے دے نال دو چار باتاں تواڈی خدمت دے اندر رکھنیاں۔ ایک سبق چھوٹا جڑا میں طالب علم سنان واسطے تواڈی خدمت دے اندر حاضر ہویا۔ اللہ نے موقع عطا فرمایا، تواڈے جے نیک لوگاں دی زیارت دا اللہ نے ایک موقع فراہم فرمایا۔ اللہ تعالیٰ تواڈے اے عمل روزے نمازاں تلاوت نیکی دے اعمال اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ روزے واسطے سب تو پہلی بات ہے یہ جڑا فرضی روزہ ہے یہ دے واسطے نیت دا ہونا بڑا ضروری ہے۔ نیت بندہ ارادہ کرے، نیت دا تعلق دل دے نال، دل دے اندر بندے دا ارادہ ہوئے طلوع فجر تو پہلا۔ اے نہیں کہ بندہ کہے چلو جی دیکھاں دے صبح سحری تے کھا لئیے، ہون جے تے کوئی بدل شدل ہویا تو پھر تے ٹھیک ہے روزہ رکھا دے، تو جے ہوگی دھوپ سخت تے پھر وہی ساڈی کوئی ایڈی کوئی گل پکی نہیں۔ اے جڑے دو دلیل والی ساڈی نیت اے نہیں ہونی، یعنی پختہ بندے دا ارادہ ہوئے کہ اج میں روزہ رکھنا ہی رکھنا۔ جدو بندہ نیکی دا ارادہ کردا اللہ بندے دی مدد کردا ہے۔ اس واسطے نیت دا ہونا ضروری ہے۔ نفلی روزے دے اندر تاخیر ہے، بندہ دن چڑھے
بھی اپنی نیت دا رد و بدل کر سکتا، لیکن فرضی روزے واسطے ضروری بات ہے کہ وہ طلوع فجر تو پہلا کی کرے؟ نیت کرے۔ ایک دے بعد نیت یہ کرنے ضروری ہے۔ نیت ہر معاملے دے اندر، یعنی نیکی دا جدوں بھی بندہ ارادہ کرے پہلا نیت کرے، کوئی بھی کام کرن دا انہیں پروگرام بنایا پہلا نیت کرے۔ جڑا نیت ہے نا، نیت اس نیت دا بڑا عمل دخل ہے۔ کل قیامت والے دن جدوں اللہ دی بارگاہ دے اندر اللہ پاک نے اپنے بندیاں نو جمع کرنا ہے تے بندیاں نو نیکیاں دا اجر و ثواب عطا فرمانا ہے، تو نیکیاں دا اجر و ثواب بھی بندے نو او دی نیت دے مطابق ملنا ہے۔ اگر وہی ساری نیت دے اندر اخلاص ہویا، اللہ دی رضا ہوئی، او دی محبت ہوئی، او دی چاہت ہوئی، تے پھر یقیناً سانو اللہ اپنی بارگاہ دے اندر اجر و ثواب عطا فرمائے گا۔ اگر ساری نیت دے اندر اخلاص نہ ہویا، ریاکاری ہوئی، دخلاوا ہویا، احسان ہویا، اور کوئی لالچ ہویا، تو پھر اللہ دی بارگاہ دے اندر اجر و ثواب تو اسی محروم کر دیتے جان۔ حدیث مبارکہ اللہ دی بارگاہ دے اندر سب تو پہلا تین بندیاں دا، تین طرح لوگاں دا حساب کتاب ہوئے گا۔ اس حدیث مبارکہ دے اندر بھی یعنی یہ نیت دا یہ بیان ہے، اور اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دا ایک فرمان ہے، انما الاعمال بالنیات، اعمال دا دار و مدار کادے دے اوپر ہے؟ نیت ہے۔ وہ عام ساڑی پنجابی زبان دے اندر بندے کہتے ہیں نیت والمراد، اگر بندے دا کم اچھا نہ ہوئے، نقصان ہو جائے، تو پھر اسی فٹے ہی بات کریں او پائی جی نیت دے چنگی نہیں سی۔ اگر چنگا کام ہو جائے، برکت ہو جائے، فائدہ ہو جائے، پھر بھی بندہ کہنا ہے بھائی نیت دی چنگی سی، اے مڑا بڑا چنگا ہے، بندہ بڑا اچھا ہے، نیت دا بڑا چنگا ہے، دل دا بڑا صاف ہے، یعنی نیت دا تعلق دل دے نال، اے دل دا بڑا صاف ہے، اے اینا صاف ہے جے مٹی نوی ہاتھ لائے اللہ سونا بڑھا دیندہ ہے۔ اسی عام گل کرنے ہیں، تو نیت دا بڑا عمل دخل ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان بھی تسی سنیا، انما الاعمال بالنیات، اعمال دا دار و مدار کادے دے اوپر ہے؟ نیت۔ قیامت والے دن بھی اس نیت دے اعتبار دے نال بندے نو اجر و ثواب ملے گا۔ آپ نے تین بندیاں دا ذکر فرمایا، عالم دا ذکر فرمایا، شہید دا ذکر فرمایا، سخی دا ذکر فرمایا، کہ انہاں نو اللہ دی بارگاہ دے اندر پیش کیتا جائے گا، پوچھیا جائے گا۔ ایک کہندے یا اللہ، عالم کہہ دا میں تیری رضا واسطے واز کردا رہا، تبلیغ کیتی، دین سکھایا، اللہ فرمان دے نہیں تو جھوٹ بول۔ سخی نو اللہ دی بارگاہ دے اندر پوچھے جائے ہاں بھائی تو کی کردا رہا، کہہ دا یا اللہ میں تو میں نو مال عطا فرمایا، میں تیری راہ دے اندر خرچ کردا رہا، اللہ تعالیٰ فرمان دے نہیں کہ دے وہاں سے، نہیں یا اللہ تیرے وہاں سے، رب العالمین فرمان دے نہیں تو جھوٹ بول رہا۔ مجاہد دے بارے بھی پوچھیا جائے گا، یا اللہ ایک کہہ میں تیرے راہ دے اندر جہاد کیتا، اللہ فرمان دے میرے وہاں سے کرتا رہا، نہیں یا اللہ کہہ دا ہاں یا اللہ تیرے وہاں سے، رب العالمین فرمان دے نہیں کذب تھا تو جھوٹ بول۔ یعنی تنہ بندیاں نو اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر اس سوال و جواب تو بعد فرشتوں نو اللہ حکم فرمان دے انہوں نو پکڑ لو، اون دے منہ کسیڑ کے جہنم دے اندر داخل کر دے۔ یعنی اعمال دا دار و مدار کا دے اوپر ہے؟ لو اگر نیت اندر خلاص ہویا، اللہ دنیا دے اندر بھی کامیابیاں عطا فرمان دے، آخرت دے اندر بھی یقیناً اللہ کامیابیاں، نصرت، اللہ دی رحمت، جہنم تو بری، اللہ جنت دا داخلہ عطا فرما دیں دے۔ لو اگر نیت دے اندر خلاص ہوئے، بندہ کوئی بھی نہ کسی نو ویکھدا ہوئے، بندہ کلے ہی کیوں نہ ہوئے، نیت اندر ہوئے خلاص، اللہ برکتاں رحمتاں عطا فرما دیندے نے، اللہ او دے اعمال نو قبول فرما لیندے نے۔ تین بندیاں دا اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نے ذکر فرمایا، او سفر دے اندر سن، راہ دے اندر نہ انہوں کو مشکل بن گئی، نیری آ گئی، بدل آ گیا، چکھڑ آ گیا، انہوں کیا ہی نہیں کریے، اے طوفان بڑا ہے، اس غار دے اندر داخل ہو جاؤ، جھٹ کڑی آرام کر لی پھر نکلنے ہیں۔ لو اس غار دے اندر داخل ہوئے، اتفاق یہ نہیں ہویا کہ غار دے منہ دے اگے بہت بڑا ایک
پتھر آ گیا، چٹان آ گئی. ہون تھوڑی دیر تو بعد گھنٹہ ان سمجھو 15-20 منٹ کر لو، آدھا گھنٹہ کر لو، گھنٹہ کر لو، نیری بدل طوفان ختم ہویا. باہر نکلنا ارادہ کیتا، ویکھیا کی کہ دروازے اگے ایک بہت بڑی چٹان پئی ہے. انہیں کہا ہون بھائی، کافی زور لایا، وہ چٹان پیچھا نہیں ہو رہی. انہوں نے اپنے دل ایک دوسرے نال گل کیتی، نہیں کریے ہوں اتو کوئی واہ دعا نہیں، نہ بندہ نہ بندے دی ذات، کون ہے اتنے زور لائے پیچھا کرے پتھر. ہوں یہ کریے کہ اپنا زندگی دے اندر جڑا اللہ دی رضا واسطے عمل کیتا ہوئے نا، ہوں وہ عمل اپنا اللہ دی بارگاہ دے اندر پیش کرو، اللہ کو اس عمل دی بنا دے، معافی منگو، حسن اللہ نجات عطا فرما دے. لو تیناں بندیاں نے آپ اپنا وہ جڑا زندگی دے اندر اللہ نو راضی کرنے واسطے عمل کیتا سی نا، انہاں تیناں نے وہ عمل اللہ دی بارگاہ دے اندر سامنے رکھ کے سوال کیتا. ایک نے، دوسرے نے، تیسرے نے، تیناں نے وارو واری اپنا وہ عمل اللہ دی بارگاہ دے اندر دعا کر کے پیش کیتا. اللہ پاک نے انہوں نے اتھو نجات عطا فرما دیتی. تو اعمال دا دار و مدار کا دے اوپر ہے. لو یہ جڑا رمضان ہے، رمضان دی بڑی برکت ہے. کوئی بندے کہندے بالکل تندرست بھی نے، صحت مند بھی نے، فارغ بھی نے، پھر بھی روزہ نہیں رکھتے. کوئی بندے کام بھی کرتے، دیہڑی بھی لاندے، مستریاں مزدوراں نال کام بھی کرتے، مشقت والا باہر زمیندارا بھی کام کرتے، دکان والا بھی کام کرتے، پھر بھی لاندے، پھر بھی روزہ نہیں چھڑتے. دو طرح دے بندے نا، ایک بالکل ویلے نے تاں بھی روزہ نہیں رکھتے، ایک کام کرتے تاں بھی روزہ نہیں چھڑتے. اللہ انہوں نے بھی قبول فرمائے. لو یہ روزہ ہے نا، روزہ یہ فائدہ کنا ہے؟ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق جدو بندہ رمضان دا اے روزہ شام نو افطاری کردہ، روزے نو افطار کردہ، انہوں دو خوشیاں، روزے دار نو دو خوشیاں. اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک خوشی اس ویلے وے جس لئے شام نو بندہ افطاری کردہ ہے، کہندہ یا اللہ تیرا شکر ہے اے روزہ سرے چڑھ گیا، اے کام تے بڑا اوکھا سی، میں کہنا آج نہیں سرے چڑھ گا، لیکن یا اللہ تیرا شکر ہے تو میری مدد فرمائی، اپنی رحمت فرمائی، میرا روزہ خیر و عافیت نال شام آ گئی، میں تیرے اس رزق نال افطار کر رہا ہوں. نبی پاک نے فرمایا ایک روزے دار نو خوشی ادوں ہوئی دی جدوں اس روزے دا اللہ پاک اپنے بندے نو اجر و ثواب عطا فرمائے دا. اللہ سانوی انہاں لوگاں دے اندر شامل فرمائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دوسرا فرمان، آپ نے فرمایا ہر عمل دا اللہ پاک نے بدلہ رکھے ہے. قرآن پاک ایک حرف پڑھیے 10 نکیاں، نماز جماعت نہ پڑھیے 27 نمازاں دا ثواب. اللہ سب نو خانہ کعبہ مکہ مدینہ پاک اے حاضری نصیب فرمائے ہوتے لکھاں دے ہزاراں لکھاں دا اجر و ثواب. پھر جامع مسجد اندر نماز پڑھو اس کو بھی زیادہ ثواب. رمضان دے اندر صدقہ خیرات کرو کئی گنا زیادہ اجر و ثواب. کسی نے روزہ افطار کراؤ اور کھاؤ کئی گنا اجر و ثواب. ہر ثواب نو متعین فرمایا. لیکن روزے دے بارے اللہ پاک فرماندے نے الا الصوم، اے روزہ اس بندے نے میرے وہاں سے رکھے آئے، آنا عاجزی بھی ادا بدلہ بھی میں اللہ آپ عطا کراندا. کنا کو بدلہ ہوئے دا ادا کوئی دنیا دے اندر اجے تک پیمانہ نہیں آیا. لو جی روزے دار نو اتنا ثواب ملے دا، کنا ثواب ملے دا. آنا عاجزی بھی اللہ پاک اعلان فرما رہے نے میں اپنے بندے نو اپنی شان دے مطابق اللہ اپنے بندے نو اجر و ثواب عطا فرمائے. روزہ کنا اجر و ثواب والا ہے؟ آپ نے فرمایا دو چیزوں دی سفارش اللہ پاک دی بارگاہ دے اندر کدی رد نہیں ہوندی، کدی رد نہیں ہوئے دی. جدوں یہ سفارش کرن دے اللہ قبول فرما لے دا. ایک اے قرآن پاک
کل قیامت والے دن یہ اپنے پڑھنے والے بندے وہاں سے سفارش کرے گا کہ یا اللہ اے وہ بندہ ہے جڑا رات نو دن نو صبح چلدیاں پھردیاں ہر ویلے یہ میری تلاوتاں کرتا رہا، اللہ توفیق فرمائے۔ اے قرآن پاک پڑھنا اللہ توفیق عطا فرمائے۔ اے قرآن پاک دے نال محبت پیار کرنا چاہیے۔ اے تسی دیکھو رمضان دی برکت ہر مسجد اندر نماز صبح یا دن شام نو ہر بندہ قرآن پاک دی تلاوت کر رہا ہے، اور اے قرآن پاک رمضان دے اندر سب تو زیادہ جڑی کتاب رمضان دے مہینے دے اندر جی تلاوت ہو رہی ہے یہ قرآن پاک ہے، یہ قرآن دی برکت ہے۔ جنہیں تراویحاں پڑھانی ہیں نا اور روزانہ 8 10 20 15 20 واری قرآن پاک دی تلاوت کرتا ہے، جنہیں نویں تراویحاں پڑھانی ہیں وہ بھی 2 4 واری یعنی 2 4 صفحے 1 سوا 2 4 رکوع سپارہ روزانہ ہی بندہ تلاوت کرتا ہے۔ گھراں دے اندر تلاوت، دکاناں دے اندر تلاوت، جنہیں سارا سال بھی نہیں قرآن پاک پڑھیا وہ بھی رمضان دے مہینے دے اندر نیت کرتا ہے اس دفعہ میں 2 قرآن پاک یا 3 قرآن پاک مکمل کرنے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا قرآن پاک اللہ دی بارگاہ دے اندر اپنے پڑھنے والے بندے واسطے سفارش کرے گا اور اللہ پاک دی سفارش قبول فرما کے اپنے بندے نو جنت دا داخلہ عطا فرما دین دے۔ دوسرا فرمایا اے روزہ اپنے روزے دار بندے واسطے اے روزہ سفارش کرے گا، اللہ پاک نو قوت گویائی عطا فرما دین دے۔ اللہ دی بارگاہ دے اندر اے روزہ سفارش کرے گا کہ یا اللہ اے وہ بندہ ہے جن نے میرا احترام کیتا، یا اللہ جن نے دنیا دے اندر منو رکھیا، اللہ اکبر، اپنی خواہشات صبح اللہ کے شام تک انہیں روکی رکھیا، اللہ اکبر۔ نبی پاک نے فرمایا اے روزہ اپنے روزے دار واسطے سفارش کرے گا، اللہ پاک دی بارگاہ دے اندر اے دی سفارش اللہ قبول فرما کے بندے نو اپنی جنت دا داخلہ عطا فرما دین دے۔ 2 سفارش کرنے والے دی سفارش اللہ رد نہیں فرمان دے۔ لاؤ اے آخرت دا معاملہ دنیا دے اندر کیے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر روز اللہ اپنے بندے دی دعا نو قبول فرما لین دے، ہر روز۔ اسی دن آج صاحب دعا کرا جے، قاری صاحب دعا کرا جے، حافظ صاحب دعا کرا جے، ماں جی دعا کرا جے، دعا کرا جے، آپ بھی دعا کریے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو رمضان دا مہینہ شروع ہوندہ ہے، اج چند چڑھ گیا، جہنم دے دروازے بند کر دیتے جاندے، جنت دے دروازے کھول دیتے جاندے۔ ایک دا فرمان ہے نبی پاک دا، کائنات دے محبوب پیغمبر دا فرمان کی ہے جدو رمضان دا مہینہ شروع ہوندہ ہے جنت دے دروازے کھل جاندے تے پورا مہینہ کھلے رہندے، جہنم دے دروازے بند کر دیتے جاندے تے پورا مہینہ بند رہندے۔ جن شیاطین نے انہوں چکڑیا جاندہ ہے تے پھر ایک اچھی آواز نال ندا آوازہ دین والا آوازہ دیندہ ہے، آندہ یا باغی الخیری اقبل، اور نیکی کرنے والے آج جلدی کر، یا باغی الشر اقصر، اور گناہ کرنے والے آج رک جا۔ جی میں عام اسی بھی نا تسی بزرگ ساڑھے اندر تیجے وہ چیز نہیں آئی جوانہ دے اندر، بزرگاں دے اندر بات ہے او کسے بندے نو گناہ کر دیا ویکھن نا ایویں گپاں مار رہے، ادھروں نماز دا وقت ہے، ادھروں تراویح دا وقت ہے، ادھروں اذان دا ٹائم ہے، کسے نوجوان نو ویکھن ایویں فضول ہی بیٹھیا، کہنے کوئی حیا کر ہوئے، نماز دا وقت ہویا، اذان ہو رہی ہے، اٹھو تراویحاں پڑھو۔ ساڑھے اندر تے گل نہیں اسی آپ بھی کھڑے ہو جلنے خیر ہی چلو پڑھ لینے بڑی لمیاں تراویحاں پڑھا دے، وہ تو مار ہی چھڑ دینا جائیے، آخری اب 2 4 جو ہو لین تو ٹھہر کے جان دے، ہوندہ کہ نہیں جو ہوندہ اینج ہوندہ ہے۔ اب بڑی بیماری ہے ساڑھے اندر، نماز تراویحاں ہو رہی ہیں، پیچھے جڑے جوان نوجوان ہیں مڑے شوڑے یہ پیچھے لمے پہ وڈیرے بندے بزرگ وہ تراویحاں پڑھ گھنٹہ قرآن پاک سن رہے ہیں، اے نوجوان کدی پانی پین جا رہا، کدی واش روم جا رہا، کدی باہر پہ پھیرا مار رہا، کدی 2 اینج گٹھے لائے کوئی ایس گٹھے لگے، ساڑھے اندر انہی کمزوری بزرگاں دے اندر اجے بھی وہ دین دی محبت ہے، جذبہ اللہ انہاں دی
اس نیکی نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور سانوی اللہ توفیق فرمائے۔ ایک بندہ پیچھے ڈانگ لے کے کھلونا پہندا ہے طرح، پتہ نہیں تواڈے پنڈ نہ ہوئے، میں اپنے پنڈ دی گل کر رہا۔ ایک بندہ مسجد دا مسافر پیچھے ڈانگ لے کے کھلوتے، وہ چالے اندر، آندا چاچا چلنا کھلو جا، چاچا خدا دی قسم پانی پی لین، اینے بڑیاں کھجوراں کھادی شامی پکوڑے کھادے، ایک باری ایک پانی پین دوجا دو، او مگر جویں بکریاں بھیڈاں نہیں کٹھیاں کرنیاں، اے نوجوان بچیاں نو ڈنڈا لے کے کٹھیا پیا کردا، رل جاؤ، وہ آندے کھلو جا، اجے مولوی نے اتا یاد بہ لیندے اسی اتا یاد جا کے رلنا۔ پتہ نہیں تواڈے پنڈ انج ہوے یا نہ ہوے، اللہ محفوظ فرمائے، نہ ہی ہوے۔ اکثر انج ہی 2 4 10 بندے اگے کھلوتے تے 15 20 پھردے ٹردے پے، ساہ پیا کردے، پتہ نہیں انہاں نوں گولی لگ جانی۔ لو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان کیے، جنت دے دروازے کھل جاندے تے سارا مہینہ کھلے رہندے تے جہنم دے دروازے بند ہو تے سارا مہینہ ہی بند رہندے، شیاطین نوں جکڑیا جاندا ہے تے اونچی آواز نال اللہ پاک دی طرفوں ایک فرشتہ آواز لاندا ہے، کی آندا ہے؟ آندا یا باغی الخیر اقبل، او نیکی کرن والیاں جلدی کر، یا باغی الشر اقصر، او گناہ کرن والیاں ہن رک جا، ہن رمضان آ گیا ہی۔ اللہ نیکی دی توفیق فرمائے۔ دوسری حدیث مبارکہ دے اندر آپ نے فرمایا جدو رمضان دا مہینہ آندا ہے، ہر رات نو اللہ پاک اپنے بندیاں نو جہنم دی اگ تو آزاد فرما دیندے، اللہ سانوی انہاں لوگاں دے اندر شامل فرما۔ جدو رات آ جاندی، رمضان دا مہینہ آ گیا ہے، شام دا ٹائم آ گیا ہے، بندہ افطاری واسطے بیٹھے آئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر رات نو، ایک رات نہیں، ہر رات نو روزانہ دی بنیاد تے اللہ پاک اپنے بندے نو جہنم دی اگ تو آزاد فرما دیندے نے۔ اور دوسرا فرمان آپ نے فرمایا جدوں اے روزہ دار شام نو افطاری کردا ہے، اللہ پاک دی دعا نو اپنی بارگاہ دے اندر قبول فرما لیندے۔ لاؤ شام دے ٹائم ساڈی تواڈی پنڈی پہ جاندی، لڑائی ہو جاندی، جھگڑا ہو جاندا ہے، گپاں مار رہے ہونے ہاں، او ادھر دیاں گلاں کر رہے ہونے ہاں، او پھڑ لیا ہوئے انج کر شام 5 7 10 منٹ پہلا اپنے کام کاج مکا کے اللہ دی بارگاہ دے اندر اللہ اکبر کی بلا روح ہو کے ہاتھ پھیلا کے بیٹھ جایا کر، دعا کریا کر، اس ویلے دے تیرے اٹھے ہاتھ اللہ دی بارگاہ دے اندر قبول ہو جان دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ 3 بندیاں دیاں دعاواں اللہ دی بارگاہ دے اندر کدی رد نہیں ہوندیاں۔ پہلا وہ بندہ جڑا اولاد والا ہے، والد اپنی اولاد واسطے دعا کرے، ماں دی بھی دعا اللہ دی بارگاہ دے اندر قبول ہوندی ہے۔ ماواں ٹھنڈیاں چھاواں، عام اسی کہنے ماواں جنت دیاں ہواواں، ماواں ٹھنڈیاں چھاواں، لیکن اس حدیث مبارکہ دے اندر آپ نے فرمایا باپ والد اپنی اولاد واسطے جڑی بھی دعا کرے اللہ دی بارگاہ دے اندر او دی دعا اللہ قبول فرما لیندے۔ دوسرا مظلوم بندہ جدوں وہ دعا کرے اللہ دی دعا نو قبول فرما لیندے۔ تیسرا وہ بندہ جڑا سفر دے اندر ہے، مسافر دی دعا اللہ قبول فرما لیندے۔ ایک دوسری حدیث مبارکہ دے اندر پھر آپ نے فرمایا جڑا بندہ روزے دار ہے، مسافر ہے، مظلوم ہے، جدوں ہی روزے دار دعا والے ہاتھ اٹھاندا ہے، روزے دار دی دعا اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما لیندے۔ روزان نہیں لو اے رمضان دیاں برکتاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان کیے من صام رمضان ایمانو و احتسابا غفر له ما تقدم من ذنبہ، جن روزہ رکھیا ایمان دی حالت اندر تے ثواب دی نیت ہے اللہ دے پہلے سارے گناہ معاف فرما دین دے۔ من قام رمضان اے تے روزہ ہے تے رات نو جن قیام کیتا
اللہ اکبر نماز تراویح ادا کیتی اٹھ پیا اللہ اکبر اللہ دی بارگاہ دے اندر کھڑا ہو گیا من قام رمضان جن رمضان دے اندر قیام کیتا ایمان و احتساب ایمان دی حالت دے اندر تے ثواب دی نیت غفر له ما تقدم من ذنبه اللہ دے بھی پہلا گناہ معاف فرما دین روزہ بھی باعث نجات برکت تے رات دا قیامی باعث نجات برکت اللہ اکبر ایک حدیث مبارکہ دے اندر ہے جدوں امام کہندا غیر المغضوب علیہم والضالین فقولوا آمین تسی کی آکھو ماشاءاللہ تسی بڑی پیاری آمین کہندے آمین امام دی آمین مقتدیاں دی آمین ایک حدیث دوسری حدیث مبارکہ دے اندر اس موقع تے فرشتے بھی آمین کہنے جے دی آمین فرشتیاں دی آمین دے نال مل گئی اس موقع تے بھی آپ دائی فرمانے غفر له ما تقدم من ذنبه اللہ دے گناہ معاف فرما دین دے ایک حدیث مبارکہ دے اندر جدو امام کہندا سمع اللہ لمن حمیدہ تسی آکھو ربنا ولک الحمد جس بندے نے اپنی زبان تو ربنا ولک الحمد الفاظ ادا کیتے غفر له ما تقدم من ذنبه اللہ دے بھی پہلے گناہ معاف فرما دین دے رمضان برکت والا ہے ایدی ایک کڑی برکت والی روزہ برکت والا ہے اینا اجر و ثواب ہے کہ دنیا دے اندر روزے دے اجر و ثواب دا کوئی پیمانہ دس ہی نہیں سکتا بیان ہی نہیں کر سکتا ایدے اندر افطاری دے وقت دعا قبولیت دیا کڑیاں نے رات دا قیام گناہ تو معافی دا اعلانے اللہ اکبر او آخری بات نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے روزہ دار بندہ روزہ رکھنے والا بندہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان جدو اللہ دی بارگاہ دے اندر اے معاشر میدان لگ جائے دا قیامت برپا ہو جائے دی اللہ پاک اللہ اکبر اللہ اپنی رحمت دا معاملہ فرمایا ہے روزے دارہ بندیاں نو اعلان کر دیتا جائے دا این الصائمون اللہ پاک نے جنت دے 8 دروازے بیان رکھ دیتے نے 8 دروازے جنت دے کوئی روزے داراں وہاں سے کوئی نمازاں پڑھنے والے وہاں سے کوئی صدقہ خیرات کرنے والے وہاں سے اللہ اکبر کوئی مجاہدین وہاں سے ہر عمل کرنے والے بندے وہاں سے الگ الگ اے جنت دا دروازہ متعین کر دیتا گیا ہے اے اچھی آواز نال ندا کرنے والا پکارنے والا اعلان کرنے والا اعلان کرے دا این الصائمون او کتھے نے او روزے دار بندے کھڑے ہو جان دے نبی پاک نے فرمایا انہاں روزے داراں نو باب الریان دے اندروں جنت دا دروازہ باب الریان اس دروازے اندروں انہاں نو داخل کر دیتا جائے گا جس ویلے اے روزے دار داخل ہو جان دے جنت دا دروازہ بند ہو جائے گا لو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے مجلس دے اندر ایک صحابی نے جنہ دا نام سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہوئے اے فرمان جدو نبی پاک دے کلوں سنیا کہ اے جنت دے 8 دروازے نے 8 دروازے الگ الگ اعمال کرنے والیاں دا نبی پاک نے ذکر فرمایا داخل ہون والیاں دا بھی نبی پاک نے ذکر فرمایا ابو بکر فرماندے نے اللہ دے محبوب پیغمبر اے کون خوش نصیب بندہ ہوئے دا جڑا انہاں 8 دروازے اندروں داخل ہوئے دا آپ نے فرمایا منو امید ہے ابو بکر تو انہاں لوگاں دے اندر ہوئے دا جنہوں جنت دے 8 دروازے خاص کرن دے اے بندہ میرے اندروں داخل ہو جائے اے بندہ میرے اندروں داخل ہو جائے اے بندہ میرے اندروں داخل ہو جائے آپ نے فرمایا ابو بکر منو امید ہے تو انہاں لوگاں دے اندر ہوئے دا جنہوں جنت دے 8 دروازے خاص کرن دے کاش یہ بندہ ساڑھے اندروں جنت دے اندر داخل ہو جائے یعنی روزے داران دا اللہ نے جنت دے اندر ایک دروازہ مخصوص فرمایا ہے او قرآن پاک دی ایک آیت مبارکہ سن کے
اپنی بات نو اج دے اس سبق نو مکمل کریے۔ سورہ دا نام سورہ الاحزاب، 22 پارا درمیان دے اندر پہلے پیج دے درمیان دے اندر آیت مبارکہ ہے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرۃ واجرا عظیما۔ اللہ دی حضور دعا التجائے مولا کریم جو سنایا ہے اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے اور ادھے عمل دی